بزرگوں دوستو، جو آیا کریمہ تلاوت کرم دا شرف حاصل کیتا رب کائنات نے، جتھے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دے تذکرے فرمائے نے، نال ہی محبوب علیہ الصلوۃ والسلام دی صحابہ دی عظمت بھی رب نے قرآن دے اندر بیان فرمائی ہے۔ ہر بندہ یہ چاہتا کہ میں ایسا عمل کر رہا میرا مالک میرے تے راضی ہو جاوے، تو اللہ رب العزت نے جنہاں نوں دنیا دے اتے ہی نجات دے پروانے عطا فرمائے نے اور راضی ہون دی ڈگری عطا فرمائی او صحابہ کرام دی جماعت۔ اللہ رب العزت نے محبوب علیہ الصلوۃ والسلام دی صحابہ دی شان قرآن دے اندر بیان فرمائیے، حضور دے یار ہومن، حضور دے آل ہوئے، اللہ اکبر، سب ہی شانہ تے عظمتاں والے نے۔ سرکار دی آل دا ذکر فرمایا نہ کر سو تے نماز ہی مکمل نہیں ہونی، حضور دی آل تے درود پڑھیا جاوے تے نماز رب دی عبادت تا مکمل ہوندی ہے۔ اور سرکار دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دا اگر صحیح معنی دے اندر ادب اور احترام نہ کیتا جاوے تے بندہ ایمان والا نہیں ہو سکتا۔ تو صحابہ کرام رضوان اللہ علیہم دی محبت، سرکار دی محبت تو بعد سب تو پھر انہاں دے نال صحابہ دی محبت، حضور دی آل دی محبت لازم ملزوم ہے۔ اللہ نے قرآن دے اندر جنہاں دے تذکرے بیان فرمائے ہیں۔ پھر بعد بندیاں دا یہ خیال ہے بھائی محبت اسے دا نام ہے بھائی نماز پڑھی جاوے اور روزہ رکھیا جاوے، حج کیتا جاوے، زکوٰۃ دیتی جاوے اور نیک عمل صالح عمل کیتے جاون تو نبی کائنات دی اتباع تے نبی علیہ السلام دی محبت تے صحابہ دی اتباع حاصل ہو سی۔ نا یہ عمل اپنی جا تے ٹھیک نے، لیکن صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے حضور نال جویں محبت فرمائی ہے کائنات دے اندر، اس طرح محبت پھر کسے نہیں کرنی جویں نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے محبت فرمائی۔ تو قرآن دے اندر اللہ رب العزت نے اللہ رب العزت نے قرآن پاک دے اندر فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، فرمایا نہ تے میں راضی ہو گیا اور اے میرے تے راضی ہو گئے۔ فرمایا انصاری صحابی ہوئیں تاویں شان والے نے، مہاجر صحابی ہوئیں تاویں شان والے نے۔ آؤ مسلمان بھائیو، رب کائنات نے اپنے کلام پاک کے اندر فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ نے قرآن دے اندر محبوب علیہ السلام نے صحابہ دی شان بیان فرمائی ہے، جویں مدنی کریم دے صحابہ نے حضور دی اتباع فرمائی ہے، سرکار نال محبت فرمائی ہے۔ کائنات دے اندر انج کوئی محبت کرن والا پھر نہیں ملے گا مسلمان بھائیو۔ بعد دے عاشق آئے نے، حضور دے غلام آئے نے، لیکن وہ جماعت صحابی عام نہیں، فرمایا صحابی دی یہ شان ہے، فرمایا جڑا ایک لمحہ حضور دی محفل دے اندر بیٹھا وے ایمان دی حالت دے نال، فرمایا بھاویں نابین آئی حضور دی صحبت ملی ہے، کائنات دے غوث کو تب ابدال تابعین تبا تابعین اکٹھے ہو جان، فرمایا او صحابی دے مرتبے نو نہیں پہنچ سکتی، اللہ نے او شان عطا فرمائی۔ سبحان اللہ۔ ایک صحابی نے حضور دے حضرت حنظلہ او دے اندر انہاں بھی جامع شہادت نوش فرمایا، کی نا حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ، کروڑاں سلام حضرت حنظلہ تے آپ دی شادی ہوئی ہے تے شادی و شب عروسی دی رات گزری، صبح منادی کرن والے نے ندا کی دی، اس آکھیا نبی کائنات دا حکم ہے سارے لوگ آؤ اسلام واسطے جہاد کرنا تے جہاد واسطے تواڈیاں جاناں دی ضرورت ہے، تواڈیاں مالاں دی ضرورت ہے۔ حضرت حنظلہ جھوٹن مسلمان بھائیو، آپ سر پہ دھوندے سن تے آواز کرنا دے اندر پئی ہے، نبی دے صحابی یہ نہیں آکھیا غسل جنابت دے سارا غسل کر کے تے پھر جانا نا، جویں کان دے اندر آواز پئی مسلمان بھائیو، حضرت حنظلہ حضور دی بارگاہ دے اندر حاضر خدمت ہوئے، سرکار دے نال گئے مسلمان بھائیو، میدان احد دے اندر جامع شہادت نوش فرمایا، جدو جامع شہادت نوش فرمایا بعد دے اندر سرکار علیہ الصلوۃ
والسلام نے فرمایا میرے صحابہ دے لاشیں اکٹھے کرو میرے نال دے سنگیوں تے جلے گئے نا صحابی لاشیں اکٹھے کرن واسطے حضرت حنزلہ دا لاشا نہیں مل رہا سرکار دی بارگاہ دے اندر حاضر ہوئے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم باقی سارے لاشیں ملے نے حضرت حنزلہ دا لاشا نہیں مل رہا تاجدار کائنات نے نگاہ نبوت نل ویکھیا اللہ دے محبوب نے فرمایا میرے صحابہ حضرت حنزلہ نو فرشتے غسل دے رہے نے آسمانات سبحان اللہ کہتے غسل دے رہے نے آسمانات فرمایا وجہ پوچھی گئی تو بیوی نو بلایا کہ حضرت حنزلہ دی اس نے رودات دسی اس آکھیا گل انجے بجدو جہاد دا اعلان ہویا تے میرا خامن جڑا وے وہ سر دھو رہے سی تے او دے دھوندے اعلان دی آواز جدو آئی او دے کناں دے اندر تے سرکار دا حکم پیا اس نے وہ کام چھوڑ دیتا تے حضور دی بارگاہ دے اندر حاضر ہویا سرکار نے فرمایا یہی وجہ وے جدی وجہ تو اللہ تعالیٰ نے فرشتے دی ڈیوٹی لائی ہے فرمایا میرے یار دے یار نو غسل دیو سبحان غسیل الملائکہ حضرت حنزلہ نو اللہ نے درجہ عطا فرمایا سبحان